بسم الله الرحمن الرحيم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا رحیم رحمان بے نیاز بادشاہ ذکر پاک دی عزت و صدقہ علی ولی اللہ پڑھن والے دی حفاظت فرما علی ولی اللہ پڑھن والے دی اولاد دی زندگی دراز فرما علی ولی اللہ پڑھن والے دے دکھ تکلیفاں پریشانیاں دور فرما علی ولی اللہ پڑھن والے دی والی خراسان دے خزانے چو خاص امداد فرما میرے نہایت واجب المقام بزرگا بھائیاں دا پر خلوص اے تمام خرچ خراجات لنگر نیاز اظہار مودت اجر رسالت نماز عشق سجدہ ذکر مصلی ماتم توحید و رسالت و ولایت عالمہ غیر معلمہ صدیقۃ الکبریٰ ملکہ شریعت وجہ عصمت حجاب توحید ملکہ کن فیکون خالق نہج البلاغہ امام دے اسم مولا دی زینت بی بی اپنی بارگاہ مولا اچ قبول اور منظور فرما میرا اللہ سانے کو لفظہ دی چھوٹا ہے تیری خیرات زیادہ ہے اس حاضری دا اجر عظیم اپنی شان دے مطابق عطا فرما قبر دیاں کندھا تک سن ولی ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما ملک پاکستان دی حفاظت فرما فوج پاکستان نو ثابت قدمی عطا فرما جس جس ماتمی عزادار دا دل ہے پاک ممبر دے پاک وارث دا ظہور جلدی ہوئے سونی زبان نال سونی سلوات اجازت ہے حضور سارے سرداراں دی اجازت بڑا وفا ہو گیا عزت والے عزاداراں دی زیارت ہو گئی پاک فہرست وچ میں حقیر دا نام درج ہو گیا بہت چھوٹا طالب علم ہون دی حیثیت نال سبق سنانا چاہنا موالی یعنی ولی حق نے بن خاک پر ٹھکانا گیا اہل نور کا نماز عشق دی پہلی رکعت تلاوت ہو چکی بن خاک پر ٹھکانا گیا اہل نور کا یوں کربلا کی شاہ نے پیشانی صاف کی بن خاک پر ٹھکانا گیا اہل نور کا یوں کربلا کی شاہ نے پیشانی صاف کی شبیر نے وہ رنگ لگایا ہے دشت کو رہتی ہے اوج کعبے کو حسرت طواف کی ان حقاں نوں سلام ہے یا علی سارے آپ کچھ حیدری رہتی ہے اوج کعبے کو حسرت بہت زیادہ شیر میں ممبر پہ تلاوت کیتا ہے جڑا پھر پڑھن لگا
مالک سب نو زیارت کربلا نصیب فرما، مالک سب نو زیارت کربلا نصیب فرما. سوال زندگی لے کر گیا میں کرب و بلا، توجہ، سوال زندگی لے کر گیا میں کرب و بلا، کفن حسین نے دے کر کہا جیتے رہو. کفن حسین نے لے کر کہا جیتے رہو. کربلا یہ بھی تیری برتری افلاک پہ ہے، کربلا ایسا کیڑا کم ہوا ہے تیرے تے، تیری عزت نو چار چن لگ گئے، تیری عزت عرش اولا تو ود گئی، تیری عزت سدرۃ المنتہا تو ود گئی. کعبے دا طواف کریے ایک حج دا ثواب، تیرا طواف کریے 70 حج دا ثواب. ایسا کم کیڑا ہوا ہے کربلا، یہ بھی تیری برتری افلاک پہ ہے، کیوں سجدہ آخر شبیر تیری خاک پہ. سلام دوڑ میار، سلام دوڑ میار، حد بلند کرو حیدری. کربلا یہ بھی تیری برتری افلاک پہ ہے، سجدائے آخر شبیر تیری خاک. میرے استاداں دی جگہ ملک صاحب تشریف لے آئے، باپ دی حیثیت رکھے، عدیل عباس مولا زبان تسیر تے، چاچا جی الطاف تے مولا درجات ملا. سونی صلوات پڑھو جی سارے. آغاز مجلس ہے، بہت اچھا ماحول ہے. بابا جی ایک ماتمی عزادار کربلا دی زیارت کر کے واپس وطن تے آیا، ایک منکر امام اس نو مل پیا. ماتمی نو آدھا کتھے گیا سے، ماتمی آدھا میرے مولا ترس کیتا ہے میں کربلا دی پاک جاگیر دی زیارت کر کے آیا. کہ آدھا تسی شیعہ دے ہو جڑا کربلا دی زیارت کرے ہو بندہ جنتی ہوندا ہے. ماتمی آدھا اس گل شک کی کوئی نہیں، یہ تا مطلب ہے تو جنتی ہے. ماتمی آدھا انج نہیں، او مسجد قرآن لیا میں قرآن سر تے رکھ کے آکھا میں جنتی ہوں. مہربانی چاچا جی، میں قرآن سے تیرا کیا کہا میں جنت. اچھا تینوں اتنا یقین ہے؟ اتنا پکے ماتمی ادا الحمدللہ میں جنتی ہوں، اللہ دی مہربانی نال میں جنتی ہوں. ادا جی تین اتنا پکے اتنا یقین ہے، اپنے نبی دی حدیث نہیں سنی؟ ماتمی ادا کیڑی نبی دے سلطان فرمایا جیڑا بندہ جنتی ہوئے گا او دے بدن وچ جنت دی خوشبو آئے گی. جیڑا بندہ جنتی ہوئے گا او دے بدن وچ بابا جی جنت دی خوشبو آئے گی. جیڑا بندہ جنتی ہوئے گا او دے بدن وچ جنت دی خوشبو آئے گی. اگر تو جنتی ہے تے تیرے بدن وچ خوشبو کیوں نہیں آ رہی؟ توجہ، ملنگ جلال چاہ کے او دی اک چپ پا کے دے تو حدیث ایتھوں تک سنیے. اگے نبیاں دے سلطان فرمایا منافق بندے نو جنت دی خوشبو نہیں آ سکدی. اے ہت قبر تک محتاج نہ ہوے علی والے دا جن سب ممالک حسین اچا بولے حیدری. مہربانی بھائی تھوڑے کیا کہنے، مہربانی چاچا جی. جی بسم اللہ مولا صحت علی ولی اللہ فرن والے زندہ باد، ولی اللہ سر مالک دی رئیت زندہ باد، نوکر غازی دے زندہ باد، حسین بادشاہ دے ماتمی زندہ باد. ایک جملہ ماتمی نشان دا ضرور میں پڑھنا ہے، ماتمی دا مقام دسنا ہے. دور نازک ہے، جیڑا بندہ سینے تے ہتھ مار کے یا حسین آ دے او دی جتی نو ہی حبیب رضا دا سلام. واہ واہ نواب کربلا، میرے مالک دا فرمان ہے شیخ صاحب جی، میرے بادشاہ فرما رہے ہیں میرا ماتمی میرے منکر دے جنازے چ نہ جائے.
میرے ماتمی نو اگر پتا لگ گیا ہے بھئی وہ بندہ مر گیا ہے تو حسین دا منکر سی، حسین آگ رہے ہیں میرا آزادار ہو تو جنازے چننا جائے. پھر بادشاہ فرمایا اگر کسی مجبوری دی وجہ تو جنازے چ جانا پہ گئے تو جنازے چ کھلو کے میرا ماتمی آمین نہ آکھے، دل آکھی تے بول پاوے حسین فرمانا اگر میرے ماتمی آمین کہہ دیتا من بخشنا پہ جائے گا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. محبت نال صلوات الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام اشرف الانبیاء والمرسلین. صلوات بلند آواز نال پڑھو. اللہ ذکیلا ارسلنا کا الا رحمت للعالمین. دو محرم الحرام، کربلا دے مالک، کربلا دے سینے تے قدم رکھیا، کربلا دی زمین نو تقدیر دے لب لگے، لب متحرک ہوئے، کربلا دے ہتھاں چ کاسا، منت کیتی بارگاہ امام چ، بادشاہ نبی آئے، پیغمبر رسول آئے، وڈے وڈے لوگ آئے، مینوں آباد نہیں کر سکے. مینوں انج لگدا ہے میری آبادی ناممکن ہے، نبی آباد نہیں کر سکے، مولا من کوئی بھی آباد نہیں کر سکیا. سجا ہاتھ کربلا دے سینے طرح کے مولا فرمایا پریشان نہ ہو پتر بطول دا، پتر بطول دا تینوں میں وسنا اے، پتر بطول دا تینوں میں وسنا اے، پتر بطول دا بندہ پاوے دس لاکھ ہوئے تے پاوے نیرے دس ہون، دل چ حسین ہوئے تے سا چلدا ہوئے، اگلی سطر جرت نہیں کو بندہ پچا جائے. پتر بطول دا
تینوں میں وسانا اے نوریاں نو تیری مٹی اگے میں جھکانا زندہ باد بھائی میری اوقات تو زیادہ آپ پذیرا ہی مل گئی دعا ہو گئی کربلا دی زمین دی بادشاہ دل دیا گلاں دل وچ رہ گئیاں حسرتاں مکدیاں جا رہی ہیں نبی آئے واپس چلے گئے میں ایک ڈراکلی جگہ دہشت کدا زمین جیڑا آیا ڈر کے چلا گیا نبی آباد نہیں کر سکے مولا میرا کی بنے گا میرے بادشاہ مسکرا کے فرمایا غور نال سن جیڑے تیرے ڈر کولو ٹرے ہاتھ خالی نے میرے بوہے اتے کھڑے بڑھ کے سوالی پرانی زندگی ہو گئی ہاتھ قبر تک سلامت رہے اچا بولو حیدری بسم اللہ کریے سیدہ راضی ہو واپیر مظفر شریف جڑے تیرے ڈر کولو ٹرے ہاتھ خالی میرے بوہے اتے بنے کھڑے ہو سوالی نے اونا سارے نبیاں دی لج نو بچانا اے اونا سارے نبیاں دی لج نو بچانا اے جنت تو ود کے میں جنگل سجانا لو جی جتھے میں چاہندا سا اوتھے تسی آ گئے ہن اگے دا سفر تہاڈی دعا نال بہت بڑا شیر بارہ جولائی کوٹ لدھا مشر تے زندگی نوکری حاضری ضرور ہوگی دعا میرا سردار زمینہ دی مولا کوئی بھی آباد نہیں کر سکیا نبی آئے ڈر کے چلے گئے بڑے بڑے لوگ آئے مینوں انج لگدا ہے میری آبادی ناممکن ہے مولا میرے دل دیاں گلاں میرے دل وچ رہ گئیاں مولا میں اتنی زیادہ بنجرا جو مینوں نبی آباد نہیں کر سکے اتنی زیادہ بنجرا جو نبی آباد نہیں کر سکے ایڈی وڈی بنجرا مینوں نبی آباد نہیں کر سکے سجا ہاتھ کربلا دے سینے تے رکھ کے سکی فرمائے گا اور نال سن پوترا عظیم دا میں خود وی عظیم تو پنجری نہیں جدا میں کری شاباش شاباش دونوں ہاتھ جو حیدری مل کے کتنے
کتنا کی زندگی ہے، کتنا کی زندگی ہے، آپ جی ہو جی مہربانی ہے صحیح، نسل آباد رہن جناب، کیا جناب سیدہ سے اتفاق، جناب سیدہ سے مہربانی ہے، پوتر عظیم دا میں خود وی عظیم ایڈی تے تو بنجاری نہیں جدا میں کریم تیرے نصیبان میں انج چاو دھڑا تیرے نصیبان میں انج چاو دھڑا سیبان میں انج چا ودھانا اے نبی تے نبی دے اللہ دعاں نوں بھلانا پوتر عظیم دا میں خود وی عظیم ایڈی تے تو بنجر نہیں جدا میں کریم کیا کہنے کیا کہنے واہ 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 سبحان اللہ سبحان اللہ صدقے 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 ایک قصیدہ اور پڑھیے جی حکم ہے کافی ماتمی عزاداراں دا پوتر عظیم دا میں خود وی عظیم او ایڈی تے تو بنجری نہیں ہاں یہ پڑھیے جڑا میں آخیا لو جی جن کا بھی حکم ہے معافی ربط بن گیا اس ربط نام میں کسی کا تمہیں سنا لگا یہ ہوئی مکالمہ کربلا عباس جی فخر الیاس میری منزل آ گئی کارواں روک دیو پڑاؤ کرو پرچم توحید نصب کرو پرچم توحید پرچم ایک بندہ دا چا دے نا میری مرضی دی تو دی جتی نو سلام مولا کے پرچم توحید نصب کرو ام البنین دے لجپال پتر نے حجت خدا دا حکم من کے اپنا پرچم نصب کیتا شاباش جی بیٹا جوانیاں مانو سارے حیدری اپنا پرچم سبحان اللہ سخی فرمایا بادشاہ اجازت ہوئے تو میں کربلا نال ایک گل کراں حسین بادشاہ دے عباس گل حسین کرے یا عباس کرے ایکو ہی گل ارشاد فرماؤ جنوں حسین جیسا امام بھی آکھے نا ارشاد فرماؤ ان عباس آکھے
جیڑی کربلا دی زمین نال سخی گل کیتی میں سناوا جی. عرش والے زمین پہ آئے سامعین اور 89% ذاکرین لگ گئے نے ٹلے تے. ٹھیک ہے جی. ٹیپے تے پیٹے جندی کاپی ہے ان 35,000 جس کے سٹ پڑی ہے ان 90,000 28 رجب بن گئی جی. جو 10 محرم بھی پڑھے حاضری ہوئے گی نوکری سرکار. مولا عباس کربلا دی زمین نو آکھ رہے نے عرش والے زمین پہ آئے ہیں تیری خاطر اس مہینے میں. عرش والے زمین پہ آئے زندہ باد مادمی زندہ باد اسی مہینے میں. عرش والے زمین پہ آئے ہیں تیری خاطر اسی مہینے میں. عرش والے زمین پہ آئے ہیں تیری خاطر اسی مہینے میں. عرش والے زمین پہ آئے ہیں تیری خاطر اسی مہینے میں. عرش والے بڑھ کر نصیب کیا ہوگا. میرا پرچم ہے تیرے سینے میں. سیدہ راضی ہو جوانیاں مانو مہربانی. سہی راضی ہونے سے بڑھ کر نصیب کیا ہوگا. میرا پرچم ہے تیرے سینے میں. زمین آدی مولا میرا کی بنے گا. میرے دل دیا گلا میرے دل چ رہ گئی. میرے دل دیا گلا میرے دل چ رہ گئی. مولا میں واحد زمین ہاں جڑی اپنے آپ نو پستی دی آخری منزل تے سمجھ رہی ہاں. جڑی اپنے آپ نو پستی دی آخری منزل تے سمجھ رہی ہاں. لجپال فرمایا علی دے پتر دی موجودگی وچ ایسیاں گلا نہ کر. اج میں حسین ابن علی تیرے نال وعدہ پہ کردا تجھ کو اتنا بلند کر عرش بھی تیرے گرد گھومے گا. گل کیڑی آتے ہیں تجھ کو اتنا بلند کر دوں گا عرش بھی تیرے گرد گھومے گا. جس کے دل میں دل میں میری ملا ہوگی کر کے سجدہ وہ تجھ کو چومے گا. تیری قسمت کے راز سارے ہیں میرے عباس
لاش کے پسینے علیان ولی اللہ مہربانی ہے جیسے آخری شیر جیو میری زندگی تو مہنگا شیر جیو خوش آمد نا میں ساری زندگی کیتی ہے جدو تک حسین بادشاہ سانس عطا کرنے نہ کرنی خوش آمد ان دی کری دیئے جن دی جتی ہے زندگی تے موت ہو گئی مہینے میں سینے میں پسینے میں ایک لکھنوی انداز پیش کرنا چاہنا نظر اللہ نیاز حسین اے میری گزارش تے غور تیسرے مصرع تے توجہ میرے باپ دی حیثیت رکھ دے میں تو ویڑے دا شاگرد ہاں مولا درجات بلند کرے ہے نہیں بلند ملک علی جعفر صاحب آل اللہ مقامو میں انہاں دی دعا دا ذکر میں انہاں دے پیر چوم کے ذکر شروع کیتی ہے شیر ملاحظہ ہو مہینے میں سینے میں پسینے میں زمین ہے یہ مولا میرا کی بنے گا اے اکبر جی بابا عباس درمیان اچ سخی حسین ایک پاس سخی عباس ایک پاس شہزادہ علی اکبر بالکل معراج علی ترتیب بالکل معراج علی ترتیب زمینہ دی مولا کی بنے گا نبی پیغمبر آئے ڈال کے چلے گئے میں بنجر دہشت گدا ڈرا اگلی جگہ مولا میرا کی بنے گا سجاد کربلا دے سینے تے رکھ کے میرے مالک فرمایا میرا تیرے نال وعدہ ہے تیرے ذرہ نور نکلے گا شمع اللہ تجھے بناؤں گا مہربانی مدینے میں میرا قبر یہاں پہ آیا ہے نوکر سیدزادہ میرا اکبر یہاں پہ آیا ہے کون ٹھہرے گا اب مدینے میں میرا اکبر ٹھہرے گا اب مدینے میں اے معرفت دے آنسو دوڑیاں جتیاں نو سلام بطول دے تسے پتر آکھے کربلا پریشان نہ ہو تیرے سینے تے میرے اس پتر دے قدم آ گئے جنوں ویکھن تو بغیر حسین فجر دی نماز نہیں پڑھدا میرا اکبر یہاں پہ آیا ہے کون ٹھہرے گا اب مدینے میں میرا اکبر یہاں پہ آیا ہے کون ٹھہرے گا اب مدینے میں لمبا مصائب نہیں پڑھنا میں دو سطرہ پڑھنے لگا
شوکت ناز میرے بڑے بھائی نے تقریباً سارے ذاکر ساڈے لکھے بند پہ پڑھ دیں. 2:17 میں پڑھن لگا. اوکھی دعا ذہن چ رکھیا جی. مورے نا سطراں تے رسیاں والے ہتھاں دی ہاں. 2:17 پڑھن تو پہلے ایک گل میں کرنی ہے. کلیاں بہ کے سوچیا جی سر نیزے چڑھدا کیویں. دو صورتاں میں نظر آئیں, تیسری نہیں. پہلی سر زمین تے رکھ کے سر چ نیزہ, دوسری نیزہ سیدھا رکھ کے ہوں پڑھا گی. جتنے سادات اجازت ہے جی. نامیر ملا کے کتنے رات ایک مر جائے تو بہن قبر تک مر جاندی. آدھا پیا نامیر ملا شام دے پاسے گیا علم دی قسم ہم سر پتراں دے نیزے تے تھلے ماواں تر گیا. میرے ہاتھ جتی چیٹی داڑی ہے جتی نو سلام. جی اجازت دو تو میں تری جی سطر پڑھا جا ہے اجازت. آدھا پیار رات سر دی آ گئی او پیرا وچ چنا پیش کچاری تھیا شیا جی کا ہاتھ سینے تو نہیں آیا. چھوڑ دیتا سارا مضمون. واللہ با حسین کوئی میری تیاری نہیں, سوچ کے نہیں آئے میں کی پڑھنا ہے. جو سوچے وہ بھی میں نہیں پڑھوں.
سجاد دی گردن دے خون نال، یزید دے دروازے تے حسین زندہ باد لکھ کے، شاباش شاباش، یہ حق ہے ادب سنن والا علاقہ، بسم اللہ تعالی نارے حسین زندہ باد لکھ کے اپنے پتر سجاد دی گردن دے خون نال، یزید دے دروازے تے حسین زندہ باد لکھ کے بڑی عزت نال پیو دیاں نوہاں نو معاملے وچ بہا کے کربلا دے بننے تے آئے سجاد، میں تے بے کفن چھڑ گئی آئی، ہن قبراں بن گئی ہیں، اے سامنے کہنیاں قبراں ہیں، اما ایک قبر میرے باب حسین، او قبر میرے چاچے غازی دی، سجاد ذرا نیڑے آ، پتر دی داڑی چنی ہے میری شان، بی بی آ دی ہے میرا ویر حسین قبر تیارے، بی بی آدھر بجا کھندے دروازے تے تہاڈی زینب شکر، اللہ تعالی دنیا دے ملک سلامت رکھے، ہائے جی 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 کرا جی کرا، اچھا چند بندے پتہ نہیں کیڑے خیال چو جنہاں دی ماں شیعہ جنہاں دے شیخ صاحب مذہب جماعت مجاہد سجادہ دے نماز بنی سد لوگ بنائی ان سجاد غلام شکریہ ادا کرنا جس گھر تک رو بنائے بنی سد لوگ ان پتہ لگا جدو آ گئے منبر کو آئے بھائی جان ان عورتاں بنی سدیاں بیبیاں کپڑے کالے سرا تے چادراں پیرے چ جتیاں کوئی نہیں انج بیٹھ سی جے میں نمازی پڑھدا ہے بیبیاں دے ہے بنی سدیاں بیبیاں قبراں تو سمڑائی ہیں ہن سرا تو گر کے لہا کے کربلا دی مٹی نہ والا چھپائیے ادیاں اثر دفان کیتے وہ تیرے پیکیاں نو غربت دے کفن پوا کے تے اسا زینب بن کے وین کیتے تیرے آن دی قبر تے یا حسین یا حسین اپنی مثال آپ مصائب خان میرے بزرگ بیٹھے میں نہ دے احترام دی وجہ تو زیادہ مصائب لمبا نہیں پڑھنا سجاد جی میرا سب تو پہلے ہور دی قبر تے لے جا اکبر دی قبر تے نہیں میں تو نہیں ہور دی قبر تے اما کیوں بی بی آدھر ہور بھرا بن کے آیا میں بھین بن کے روئی نہیں تیری جتی نو سلام ہے جس بندے اس لفظ تے ماتم کیتا ہے تیری جتی نو سلام ہے اللہ تیری دنیا دے پورے سلام ایک ایک دی قبر تے گئے سلام کیتا شہزاد علی اکبر دی قبر تے آئے شہزاد قاسم دی قبر تے آئے دوواں پتراں دی قبر تو اٹھ کے اپنے برکے دے پاسے ٹری ہے دھی علی دی علما والے ویر دی قبر دے پاسے ایک منظر ڈٹھا تے آل یاد قدم ہی رک گئے ایک منظر ویکھ نا چاچا زلفقار علی دی دھی دے قدم رک گئے مکیاں مجلس آئے سطر تے گل ان دے نال جن ادب دی زاکری نال پیار کچھ پکھی پرندے طواف کردن سخی عباس دی قبر
آلیہ ویخ رہے ہیں ایک پکھی دی نظر پئی سین دے قدماں تے اکھاں بند کر کے بی بی والے پاسے کنڈ کر کے باقی دے پرندیاں نوں آدا اور تم چلیے قبرستان دی مالک آ گئی مرحبا قبرستان دی مالک آ گئی ہے شیخ صاحب مین دسو پیر وکار شاہ پرندہ بندے نو ویکھ لوے اٹھ جاندا ہے پرواز کر جاندا ہے علم دی قسم اے اڈے نہیں اینا پرواز نہیں کیتی بھج پین پکھیاں دا بھجنا 18 بھراواں دی بہن مٹی تے جھڑ پئی بی بی دا جھڑنا باکر دے بابے دی رٹ ود گئی دل آکھی تے سینہ پیارا نہ کرے سجاد رات رو گد نما اللہ دے نام تے اک گل دا جواب دیو پکھی اڈے کیوں نہیں تے تساں جھڑ کیوں پئے ہو بی بی ادن کوئی گل پا بچپن دی مینو پکھیاں یاد دیوائیے غازیاں دا اس گھر تو اڈ کے نہیں لنگنا جس گھر زہرا دی ماتم پہ کر دیو ہوں دیو اجازت میں صدر پڑھ چھوڑا علوی صاحب کبلا میرے پیو دیو اجازت انج کر کے اپنے علم والے ویر دی قبر نو ہاں نہ لایا اس طرح کیا دی غازی تیرا شکریہ ادا کرنا یا ہلدی رہی ہے قبر قبر جو بہنا آلیا کیڑی گل دا شکریہ بی بی آدی ہے ایک سال مسلسل شام دے وچ واں کیتی نئی بکھیاں پرواز کیوں نہیں کیتی متا بن چاد زندان دے وچ ہووے پڑدی سین نہیں آندا ماتم نجم نوتک دے جلسے تے درجات بلند ہون شہباز پاکستان ملک ساجد رکن صاحب انہاں وین پڑیا ہے تے کچھی اچ گھراں اچ اگ بھی نہیں بڑی میں وین پڑھا چاہوں دی بلندی یہ درجات واسطے نانے دی قبر تے آئیے دھی علی قبر حلی قبر چ وینا آو میری حوصلے چ پتراں تو ود دھی سن دے پئے ہو چاچا اجازت چٹھی دار والا وین کرا کی میں سین ولی ہے محنت نبیاں دی زینب بچا کے محنت نبیاں دی زینب بچا کے محنت نبیاں دی زینب بچا کے ولائے وطن تے قیدا نبھا کے محنت نبیاں دی زینب بچا کے محنت نبیاں دی زینب بچا کے ولائے وطن تے قیدا نبھا کے میں جیندی کوئی نہیں ہوں میری سین آکھے میں جیندی کوئی نہیں ہوں میری سین آکھے بازار میں تیری نے در در بھی لایا میں تیری نے در در
ہلایا نانا دی تیری مور سیا پوا کے میری نوکری قبول کرے اما دی قبر دی آئی ہے میری شین بی بی دا بہن میری دھی ول لئی ہے میرے حسین وڈا پیارا اکبر دا صدقہ دسا میرے پتر دی کیویں گزری ہے کی ہویا کوئی حال سناویا اچا بہن کی تیون دی ماں بلکہ ماتم کر کے دی اما کی دسا میں بیٹی رہی ویگن دا لہنا میں آدھی رہی ہوں نہ مار ظالم میں آدھی رہی ہوں